الحمد لله الذي يعزر الحمد لله الذي يعزر الأنبياء والمرسلين والصلاة والسلام على نبيه الأمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. میرے تینوں مذہب دے رفیقو ہم سفر ساتھیو السلام علیکم. جامع مسجد رحمت للعالمین جس دی تعمیر اور عمارت ساڈے مخلص ساتھی حاجی محمد اسلم صاحب چشتی اللہ پاک انہاں دی مغفرت فرماوے اور انہاں تے لا محدود رحمت نازل فرماوے. دی ہے اس دے اندر اج دا مبارک جلسہ عاشق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم حضور سیدنا غازی علم الدین شہید رحمہ اللہ ورضی اللہ تعالی عنہ دی یاد پاک اور عرس مبارک اس کا تمام انتظام
حاجی محمد اسلم صاحب رحمہ وغفر له دے بیٹے برخوردار محمد شاہد صاحب اور بابا نور محمد چشتی صاحب نے فرمایا ہے اللہ پاک دونوں دی خدمت نو قبول منظور فرماوے اور ساڈی شرکت خدمت ساڈی بخشش کا سامان بنائے، کیونکہ ایک ایسے عاشق دا عرس مبارک جنہ دی دنیا دے اندر یاد اور دنیا دے اندر شہرت ایک گستاخ نو قتل کرن دے حوالے نال ہے۔ تو میرا اس وقت دا مختصر موضوع ہے گستاخ رسول واجب القتل کیوں ہے۔ بہت عرصے دی گل ہے، راول پنڈی دے علاقے کلر سیداں میں یہ موضوع پیش کیتا سی، لیکن یہ موضوع محفوظ نہ ہو سکیا، ضائع ہو گیا۔ تو آج جس وقت سوچ رہا سا کہ کس موضوع کا انتخاب کرا، بابا نور صاحب نے کہا کہ غازی علم دین شہید سرکار کا ذکر خیر وچ ضرور لیا، تو میں انہاں دی فرمائش یہ پوری کرنی ہے۔ ایک بہت بڑا مسئلہ تو سمجھانا ہے کہ گستاخ رسول واجب القتل کیوں ہے۔ اور انساناں دا گستاخ جڑا ہے وہ واجب القتل نہیں، بلکہ وہ دا قتل محض اس وجہ نال کہ انہیں کسی اور انسان دی گستاخی کیتی وہ جائز ہی نہیں بنتا، صرف نبیاں رسولاں تو علاوہ مقدس لوگاں دی گستاخی دی سزا تعزیر ہے۔ لیکن واجب القتل ہونا نہیں، رسولاں نبیاں دی گستاخی یہ بندے نو واجب القتل بنا دیندی۔ اس دی وجہ کی اس نال میرے اس موضوع نال کچھ سکولی کمینے جڑے یہ کہندے نے کہ یار مسٹر جناح ہے، علامہ اقبال ہے،
پاکستان دا صدر ہے یا ہور کوئی بھی دنیا دا کسی قوم دے اندر کوئی لیڈر معزز شخصیت شمار ہوندا او دی گستاخی تے واجب القتل نہیں بناؤندی، نبی رسول دی کیوں بناندی؟ وہ بھی انسان نے، وہ بھی انسان نے. یہو جہ حرامدیاں دا سوال جڑا ہے نا وہ تسی ویکھیا جے ناچیز دے پھوکے نال اڈدا کیوں؟ ایس موضوع نو دنیا چ کسے ہاتھ نہیں لایا، صرف اللہ دے فضل و کرم نال ناچیز تو ہی سماعت کرو. سو سمجھو جس لئے توہین کرنی ہے، گستاخی کرنی ہے، اس لئے اگلے دی عزت خراب کرنی ہے. وہ اساں سب تو پہلا دیکھنا ہے کہ اصل عزت دا حقدار کون ہے. اصل ہر عزت دا حقدار اللہ وہ جل مجدہ الکریم. ہر عزت دا مالک وہی. عزت او دی ذاتی صفت، کسے تو عزت او لیندا نہیں، او دی اپنی ہے، پھر اگوں جنوں چاہے دیندا. تو اصل عزت دا حقدار اور مالک کون ہویا؟ قرآن مجید میں کئی مقام تھے اس دعوے نو ظاہر فرمایا ہے. جیڑی آیت میں موضوع واسطے پڑھی اس ہوئی دعوی ہے وَلِلَّهِ الْعِزَّةُ، اور اللہ واسطے ہے ساری عزت. اے قرآن مجید کے لفظ وَلِلَّهِ الْعِزَّةُ، لام ملکیت دا، لام تخصیص دا، اختصاص دا معنی بنے گا. لام ملکیت دا بڑھاؤ تملیک، تمام عزت کا مالک وہ ہے. جی اختصاص کا بناؤ تے ساری عزت او دے نال خاص نے. قرآن مجید نے انہاں دو لفظیں سن دس دتا اصل عزت دا حقدار کون ہے؟ اللہ. اس تو بعد او عزت دا سب تو زیادہ حقدار ہے جیڑا اللہ جل شانہ دے نال ایسا تعلق رکھدا ہے کہ اللہ اس نو بلا کسی دوسرے دے واسطے دے
عزت دیندا ہے۔ اللہ جنوں براہ راست بغیر کسے دے واسطے دے جنوں عزت دیندا ہے، پھر دوسرے نمبر تے او حقدار ہے جنوں اللہ بغیر کسے واسطے تو براہ راست عزت دے، اے آکھے اے دی عزت میری عزت، فیض مالک تو لوے، ویچ کوئی واسطہ فیض لین واسطے نہ آوے، خود لوے۔ اس حد تک یہ تعلق رب دا تے او دا براہ راست جڑیا ہوئے کہ اینو مننا خدا نو مننا ہوئے، اینو نہ مننا خدا نو نہ مننا شمار ہوئے۔ دوسرے نمبر تے اس دی عزت تے او عزت دا حقدار ہے، لیکن اللہ دی عطا نال دین نال۔ میری گل سمجھنا، اللہ پاک عزت دا حقدار ہے، یہ مسئلہ سمجھن آسان ہے۔ اس تو بعد دوسرے نمبر عزت دا حقدار وہ ہے جیڑا خدا نال تعلق براہ راست رکھدا ہے، کسے ہور تو لے کے نہیں رکھدا، کوئی ہور وچ واسطہ نہیں بندا، وسیلہ نہیں بندا، خود او خدا تو فیض لیندا، خدا دے حکم دے اندر او فنا رہندا، اللہ دے حکم تو بغیر او سانس بھی نہیں لیندا۔ ایسا بندہ جنوں ایسا قرب خدا نال ہو جائے، دوسرے نمبر تے او دی عزت اللہ دے دتے ہیں۔ یہ کون ہوندے نے جڑے اس مرتبے تے درجے دے اوتے فائز ہوندے، پھر انہاں دی عزت خدا دی عزت بن جاندی اور انہاں دی توہین خدا دی توہین بن جاندی۔ انہاں نو کہندے نے فرشتے اور اللہ دے نبی تے رسول۔ فرشتے بھی خدا تو براہ راست فیض لیندے نے، فرشتے اللہ دے حکم اتنے فنا ہوتے ہیں کہ ذرہ برابر اوتھے نافرمانی اللہ دی او دا شبہ تے خیال بھی نہیں ہو سکتا۔ قرآن نے بیان فرمایا کہ اللہ جو حکم کرتا ہے فرشتیاں وہ ضرور کرنا ہوتا ہے، فرشتے اس کے خلاف کر سکتے ہی نہیں۔ جب تو اس حد تک اللہ دے حکم دے او پابند تے براہ راست او دے کول عزت لین والے نے، ہن انہاں دی عزت خدا دی عزت، انہاں دی بے عزتی خدا دی بے عزتی، انہاں تو بعد نبی رسول بھی براہ راست فیض لیندے نے خدا پاک تے او بھی ماسا حکم دے مخالف نہیں ہو سکتے۔ جس لئے نہیں ہو سکتے تے نبیاں رسولاں دی عزت بھی خدا دی عزت ہے اور انہاں دی توہین بھی خدا دی توہین ہے۔ ہن اصل خدا دی توہین کرے تے کافر واجب القتل، اصل ادھروں کم چلنا ہے۔ میری گل نہیں سمجھ رہا؟ کئی کمینے دے پتر یہ خیال رکھتے ہون گے اور ہیں کہ
اللہ پاک دی جنی مرضی گستاخی ہوئے خیر میرے رسول دی گستاخی نال کافر ہوندا ہے واجب القتل ہوندا ہے جیڑا حرام دا ذہن رکھو او واجب خود کافر واجب القتل ہو جاندا ہے اوے لعنتیا نبیاں رسولاں دی عزت خدا دی وجہ نال تے ہے تے جیڑا اصل عزت دا حقدار ہے او دی بے عزتی نال کوئی فرق نہیں ہونا نہ واجب القتل ہے نہ او دی بےزتی اور توہین دے نال کافر ہے عجیب ہی فیصلہ ہے بہت کمینے لوگ نے جڑے اس طرح دے نظریات رکھتے ہیں اگر تواڈے ملک دے اندر خدا دی توہین دے اوتے کوئی سزا دا قانون نہیں تے اس ملک دے متعلق آپ ہی نظریہ قائم کریا جی لیکن میں ایک ضرور ایک گل عرض کر رہا کہ اصل عزت دا حقدار کون ہے تو او دی بےزتی کرنے والا کون ہوے گا کافر واجب القتل گستاخ خدا او دی گستاخ رسول نالوں وڈی سزا تے وڈا عذاب ہے اور بالکل تہاڈا عقل من رہا ہونا اس تو بعد پھر نبیاں تے رسول دی عزت وہ رب دے نال دی بندی ہے رب تو بعد دوسرے درجے وچ انہاں دی بندی ہے کیوں بندی او بیلیو اللہ دے حکم وچ وہ ان رنگے ہوندے نے کہ فرشتے اور نبی رسول اللہ پاک دے حکم دے خلاف ذرا بھی نہیں چلتے ایک لیندے بھی براہ راست نے خدا تو دوسرا خلاف چلتے بھی نہیں تو انہاں دی عزت او دی عزت انہاں دی توہین او دی توہین ہن اونے قانون رکھیا کہ جیڑا میرے تو عزت انج لیندا ہے لئی بیٹھا ہے جویں میرا گستاخ واجب القتل ہے ایویں انہاں دا گستاخ بھی واجب القتل ہوے گا سمجھ نہیں لگی جنہ ہاں ایتھے یہ بھی سمجھا دیا ساری عزت دا حقدار کون ہے اور ساری بے عزتی دا حقدار کون ہے ابلیس ہن جتھے ابلیس دی کچھ بھی ملاوٹ آوے گی عزت گھٹ جاوے گی فرشتیاں وچ نبیاں رسولاں وچ شیطان دی ملاوٹ ذرہ برابر نہیں ہوندی تو جیڑی عزت اللہ ذات دیے او عزت رکھنا ہے پھر اپنے انہاں پاکاں دی جتھے شیطان دی ملاوٹ کوئی نہیں تو لہذا اللہ دا قانون ہے کہ جیویں تساں میری عزت کرنی ہے ایویں میرے نبیاں دی تے فرشتیاں دی کرنی وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ پروردگار فرماؤندا ہے میرے رسول دی تعظیم کرو عزت کرو جڑی آیت تلاوت کیتی او دے نال فرماندا ہے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ عزت اللہ واسطے اور او دے رسول واسطے اور سنو یہ جڑے فرشتے نے نا یہ اللہ دے رسول نے
جڑے فرشتے نے نا یہ کون نے؟ اللہ دے رسول. انہاں نو پیغام دیندا ہے خدا. یہ پیغام رب تو وصول فرماندے نے. انہاں نو حکم دیندا ہے, حکم اگے پھر لے کے چلدے نے اور کائنات نو جویں مالک چاہندا اس طرح چلاندے نے. یہ فرشتے جڑے نے یہ اللہ دے پیغمبر رسول نے. نبی رسول انساناں وچ بھی ہیں تے فرشتیاں وچ بھی ہیں. ہن توجہ, فرشتیاں دی عزت خدا دی عزت, نبیاں دی عزت خدا دی عزت, رسولاں دی عزت خدا دی عزت, فرشتیاں دی توحید خدا دی توحید, نبیاں دی توحید خدا دی توحید, رسولاں دی توحید خدا دی توحید. تے خدا دا گستاخ واجب القتل ہے تے پھر جنہاں دی عزت بےزتی خدا دی ہے وہ بھی پھر اسی طرح انہاں دا گستاخ بھی واجب القتل ہونا ہے. اس دے نال توجہ, تیسرے نمبر پہ دین قرآن اللہ دی کتاب, یہ دی عزت خدا دی عزت, یہ دی بےزتی خدا دی بےزتی. کیوں؟ ایتھے بھی شیطان دی ذرا جنی بھی ملاوٹ ممکن نہیں. جب نہیں تے بےزتی دی ملاوٹ جتھے نہیں, ساری عزت کھڑی ہے اور عزت خدا والی کھڑی ہے تے پھر او دی عزت خدا دی عزت, او دی بےزتی خدا دی بےزتی. تا کر کے جڑا دین اسلام یا قرآن دی بےزتی کرے گا, اسلام دے کسے حکم دی بےزتی کرے گا, وہ بھی او میں واجب القتل ہوے گا جویں نبیاں دا گستاخ واجب القتل ہے یا خدا دا گستاخ واجب القتل ہے. آ رہی جی سمجھ کوئی نہ. ایک اور چیز انہوں کہندے نے یوم آخر, آخرت والا دن, کیونکہ اللہ نے انہوں قرآن پاک جگہ جگہ تے منوایا اور اس نو بڑی تعظیم عزت نال ذکر فرمایا. جتھے ایمان دی گل کردا ہے فرماندا ہے یؤمنون بالغیب, ایویں آگے کے آخرت کی ہے وبالآخرۃ ھم یوقنون. فرمایا مومن لوگ آخرت تے یقین رکھیں. جگہ جگہ تے قرآن پاک وچ ویکھو گے آوے گا مومنا واسطے. مومن لوگ آخرت تے ایمان رکھ دیں, آخرت تے ایمان رکھ دیں. آخرت تے ایمان نہ رکھے کافر ہے. اللہ پاک نے قرآن وچ آخرت نو جو منوایا ہے تو اس دی عزت کیتی ہے. ہن اے دی عزت بھی خدا دی عزت ہے, اے دی بےزتی بھی خدا دی بےزتی ہے. مسئلہ سمجھ آ رہا ہے کوئی نہ؟ ہوں جیویں میں بیان کیتا ہے نا اس ترتیب نال انہاں عزت والیاں چیزاں دا ذکر تواڈے ایمان مفصل وچ چھوٹیاں جیاں کتاباں ہے ہوندیاں مسجداں دے اندر, انہاں وچ ایمان مجمل بھی لکھیا ہوندا ہے تے ایمان مفصل بھی لکھیا ہوندا ہے. تے ایمان مفصل کیے آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر. تساں کہندے ہو جسلے تواڈے کول کوئی پوچھے تفصیل نال وضاحت نال
دس کیڑی کیڑی شے نو من کے مسلمان ہونا ہے وہ تین کہنا پہندا ہے جی میں مننا اللہ آمنت باللہ اگو تو کہنا وہ ملائکتی او دے فرشتیاں نو سمجھو گل نو سمجھ آ رہی کوئی نہ آ رہی کی کہہ رہے ہو میں مننا اللہ نو و ملائکتی فرشتیاں نو و کتبہ او دیاں کتاباں میں دین آ گیا کتاب وچ ہور کچھ نہیں لکھیا تہاڈا دین لکھیا ایویں نا کتب ہن بعد وچ آوندا ہے و رسول ہی او دے رسولاں نو پھر آوندا ہے والیوم الاخر اور پچھلے دیہاڑ یعنی آخرت والے دن نو مننا اے تسی ٹھیک ہو گیا یہ مطلب ہے خدا پاک نو جویں مننا پیندا ہے تے اس دی عزت مننی پیندی ہے ایویں مومن ہون واسطے فرشتیاں نو مننا پیندا ہے انہاں دی عزت بھی مننی پیندی ہے تے اوویں مننی پیندی ہے اینو جدا نہیں سمجھیدا پھر کتاباں دی عزت وہ بھی مننی پیندی ہے کتاباں نو مننا پیندا پھر نبیاں رسولاں نو ہن ایتھے بعد وچ آیا کھڑا ہے نبیاں رسولاں دا ذکر بعد وچ فرشتیاں دا تے کتاباں دا پہلو ہے اے ویکھ لو کہ اللہ دی بارگاہ وچ فرشتے تے کتاباں دی کڈی وڈی شان ہے جنوں سکولی کوئی سمجھدا ہی نہیں پھر آ گیا رسول رسولاں دی عزت رسولاں نو مننا خدا نو مننا رسولاں دی عزت خدا دی عزت اگے آ گیا یوم آخر پچھلا دیہاڑ معلوم ہویا جویں میں موضوع جوڑ کے تھانوں سمجھا رہا وہ ایمان مفصل اسی طرح ہی ہے ہن میں صرف اینا کر رہا کہ اپنی تو اللہ پاک دے دتے کرم فضل نال جو کچھ وضاحت واسطے چاہیے میں وہ نال لا رہا یعنی دوسرے لفظ اگر آخو میں تواڈے ایمان مفصل دی شرح کر رہا اپنی پنجابی تو بالکل ٹھیک ہو گئی سمجھ آئی کوئی نہ آئی ساری عزت مالک اللہ ذاتی طور پہ عزت مالک اوتھے شیطان دی کوئی ملاوٹ بے عزت ذلیل دی ذلت دی کوئی ملاوٹ نہیں پھر اللہ دے فرشتے بھی شیطانی ملاوٹ بے عزتی تو پاک نے اللہ دی دتی عزت اللہ دے حکم فرما برداری دی وجہ نال جو انہاں وچ آئی کھڑی ہے اسے جی ذرا فرق نہیں آیا اللہ دی عزت ایمان واسطے ضروری ہے ایویں فرشتیاں دی عزت بھی ایمان واسطے ضروری ہے اگر اللہ دی توہین کرے گا واجب القتل ہوئے گا فرشتیاں دی توہین کرے گا تامی واجب القتل ہوئے گا اگے رسول آ گئے اگے کتاباں آئیاں کتاباں وچ بھی شیطان ذلیل دی کوئی ملاوٹ نہیں لہذا کتاباں دی عزت او بھی خدا دی عزت لہذا جے میں رب دی بے عزتی کرن والا واجب القتل دے کافر ہوئے گا ایویں اللہ دی کتاب قرآن دی بے عزتی کر
کرنے والا بھی کافر تے واجب القتل ہوئے گا. اگے نبی رسول آ گئے. اے بھی رب وحدہ لا شریک دا قرب خاص رکھن والے نے تعلق بغیر کسی واسطے تے رکھدے نے. اللہ پاک حکم انہاں نوں عنایت فرماندا ہے فرشتیاں وانگو. ایتھے بھی ذرا شیطان دی ملاوٹ نہیں. شیطانی اثرات تو اللہ دے نبی فرشتیاں وانگو یا فرشتیاں تو بھی ود پاک ہوندے نے. ہن انہاں دی عزت خدا دی عزت, انہاں دی بےزتی خدا دی بےزتی. جویں خدا دی عزت کرنے والا مومن ہے, خدا دی بےزتی کرنے والا کافر واجب القتل ہے. میں نبیاں رسولاں دی عزت کرنے والا مومن ہے, بےزتی تے توہین کرنے والا واجب القتل ہوے گا. تے میرا موضوع ہے ہوئی سی نبی رسول کا گستاخ واجب القتل کیوں ہے؟ تسی آکھو اس واسطے ہے کہ خدا نال انہاں دا تعلق ہی ایڈا ہے کہ اس ذات پاک جیڑی اصل عزت دی مالک ہے اس نے ان چیزاں ان پاکاں دی عزت نو اپنی عزت آکھیا ہے. ایتھے شیطان دی ملاوٹ ہو ہی نہیں سکتی. لہذا او پاک ہویا خود, انہیں پاک بنایا انہاں تے پاک اس ذات دی جے بےزتی کرے تے واجب القتل ہے. جنوں اونے پاک بنایا ہے ایدی بےزتی کرے گا تاں بھی واجب القتل ہے. توجہ ہے. وللمؤمنین یوم آخر تک انہاں تو علاوہ اے جڑے چار میں گنے اللہ پاک تو بعد کیڑے کیڑے فرشتے, کتاباں, رسول تے آخرت. کی آخرت اے چار انہاں دی عزت خدا دی عزت, انہاں دی توہین. بولو تے صحیح ذرا. کیوں وہ ذات پاک عزت والی اس اگوں عزت دینی ہے جنوں دینی ہے اپنے حکم نال کہ جیڑا میرا بہتا تابے دار فرما بردار ہے میں انہوں عزت دینی. فرشتے میری نافرمانی کبھی سوچ ہی نہیں سکتے. میرا دین وہ میرا حکم ہے, میرے نبی رسول وہ بھی میرے پکے فرما بردار. اتنے بھی شیطان کی کوئی ملاوٹ نہیں. لہذا انہاں دی عزت میری عزت تو انہاں دی عزت خدا دی عزت جو بنی. میں ان سمجھا دیا اللہ اکبر. ایک گل پہلے نالوں بھی اتنے چلی جائے گی جڑی ہن گل سمجھاؤں لگا. اللہ پاک نال جسم دے رشتے کوئی نہیں, نہ کسی دا باپ, نہ کسی دا پتر, نہ کسی دا میاں, نہ کسی دی بیوی, نہ جسم. ہر انہاں چیزاں تو پاک او دے نال
تعلق جسم نال نہیں جڑ سکتے، ہوں کادے نال جڑتے ہیں؟ حکم نال۔ اصل عزت دا مالک آپ ہویا، اگوں چلاوندا ہے حکم۔ جے حکم دے اتے لبیک آکھن والا، حاضر خدمت رہن والا انج ہوے کہ نافرمانی خدا دی او دے لاگے نہ لگے، تے ہن او دی حکم دی وجہ نال او دی عزت ادھر آ گئے۔ کیوں؟ حکم ادھر جو اودا کھڑا ہے تے دوسری کو گل ملاوٹ والی ہے ہی نہیں، تے ہن او آکھدا ویکھنے چ بندے لیکن حقیقت وچ نہ بندہ اینو سمجھی، اے میرے حکم وچ فنا ہویا کھڑا ہے، لہذا میں حکم چلاؤن والا ہاں، یہ حکم تے چلن والا ہے تے چلدا بھی انج شیطان دی ملاوٹ تو پا کے، لہذا اصل عزت میری سی، میرے حکم دی وجہ نال ہن اینو بھی مل گئی ہے۔ او دے حکم نال عزت فرشتیاں نو مل گئی، او دے حکم نال عزت نبیاں نو مل گئی، رسولاں نو مل گئی، او دے حکم قرآن وچ آیا، قرآن نو عزت مل گئی، او دا حکم یوم آخر دا آیا، یوم آخر دی عزت کرن دا آیا، آخرت نو عزت مل گئی۔ معلوم ہویا اصل عزت رب دی سی، اگاں جدوں چلدی ہے او دے فرما بردار بنن نال چلدی ہے، تے فرشتیاں نبیاں وانگو او دا کوئی فرما بردار ہوندا ہی نہیں۔ جدوں نہیں ہوندا انہاں دی عزت او دی عزت، انہاں دی بے عزتی او دی بے عزتی بن جاندی ہے، تاں کر کے انہاں دا گستاخ او میں واجب القتل بن جاندا ہے، جویں اللہ دا گستاخ واجب القتل بن جاندا ہے۔ اللہ سنو انہاں تو بعد اللہ پاک کوئی بھی بندہ ایسا نہیں ہو سکتا جڑا فرشتیاں نبیاں وانگو رب دا فرما بردار ہو۔ وہ بھاویں صحابی ہوئے، بھاویں اہل بیت ہوئے، بھاویں ولی ہوئے، کوئی ہو انج دا نہیں اللہ دا فرما بردار حکم بردار بن سکتا جویں فرشتے تے نبی ہوندے نے۔ ہون توجہ، کیونکہ حکم برداری حکم والی نسبت جنہیں خالق والی عزت لے آنی سی وہ پوری ایتھے نہیں، نبیاں نالوں گھٹ، فرشتیاں نالوں گھٹ، لہذا کوئی صحابی ہے، کوئی اہل بیت جو ہے وہ دی توہین بے عزتی دی سزا واجب القتل نہیں، اودا گستاخ واجب القتل نہیں، صرف اور صرف تعزیر دا مستحق ہے۔ حاکم وقت انہوں سزا دے وے، کچھ عرصہ جیل وچ رکھے، وہ ڈنڈے چھتر مارے، بےعزتی کرے، بس کیوں؟ اللہ والی عزت پوری وہ نبیاں نے پاسے تے آئی سی، ادھر نہیں آ سکتی، فرشتیاں میں آئی سی ادھر نہیں آ سکتی، لہذا شریعت کسے ہور دا پاویں صحابی ہے، پاویں ولی ہے، پاویں اہل بیت ہے، پاویں کوئی ہے، اس دا گستاخ واجب القتل نہیں۔ کیوں نہیں؟
ایک تے انہیں نبی تو لینا ہے، نبی لیا سی براہ راست، تے دوسرا نبی جنی فرما برداری یہ کوئی ممکن ہی نہیں. نہ صحابی ممکن ہے، نہ اہل بیت ممکن ہے، نہ کسی ہوری ممکن ہے. تا کر کے تہاڈی شریعت کے اندر انہاں دے گستاخاں دی سزا قتل تو علاوہ مارن تو علاوہ اور کچھ ہے. توجہ فرماؤ، حضرت سیدنا صدیق اکبر پاک دی کسے بندے گستاخی کی تھی، آپ دا دور خلافت سی، کسے نے گستاخی کی تھی کسے صحابی دے سامنے. انہاں صحابی نے آن کے آپ نے شکایت کی تھی، تانوں فلانے نے برا بولیا ہے. آپ نے فرمایا تو چاہندا کی ہے؟ تو انہوں قتل کرنا چاہنا ہے؟ کہندے ہاں. فرمایا نہیں، نبیاں دے گستاخ تو سوا کسے ہور دے گستاخ نو قتل نہیں کر سکتے. ایویں دا قصہ سیدنا مولا علی دا. مولا علی سرکار نو ایک بندے آکھیا تانوں فلانا بندہ برا پیا بولدا سی. آپ نے فرمایا چاہندا کی ہے؟ انہیں آکھیا میں چاہنا یہ تو بدلہ لواں. فرمایا جے بدلہ لینا چاہنا ہے جویں انہیں مینوں گالاں کڈیاں نے تو اوویں کڈ لے، اسی طرح گالاں دا بدلہ گالاں ہی کڈ لے. لیکن جے میری طرفوں پوچھے تو میں آکھاں گا معاف کر دے، معاف کر دے، گالاں ہی نہ کڈ. اگر تینوں بہت ہی غصہ آیا تے گالاں کڈ لے، لیکن خیال رکھ نبیاں دے گستاخ تو سوا کسے ہور دے گستاخ نو قتل کرن دی اجازت کوئی نہیں. نعرہ تکبیر، دونوں ہاتھ بلند کر کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سنیوں والا نعرہ رسالت، نعرہ تحقیق، امام الغیرت، سراپا غیرت، قاطع یہودیت و نصرانیت و نیچریت و وہابیت و جمہوریت و مفکر اسلام مفتی محمد فضل احمد چشتی صاحب، قطب الوجود بنائے فرنگ و یہود خواجہ محمد شفیع چشتی لجپال. اور تانوں کو پوچھے کنا کنا دا گستاخ واجب القتل ہوندا ہے تو کیا آکھو گے؟ پہلے نمبر تے او بولو مرو، پہلے نمبر تے، دوسرے نمبر تے، تیسرے نمبر تے کتاباں دا، چوتھے نمبر تے، پنجویں نمبر تے. اگر کوئی تانوں پوچھے صحابہ، اہل بیت، ولی، انہاں وچوں کسے دی بے عزتی توہین. لیکن ایک گل ذہن وچ رکھنا، جیڑا صحابہ ساریاں دا آکھے میں صحابہ نو مندا ہی نہیں، تھڈو ہی نہیں صحابہ نو مندا، او کافر ہے، او مرتد ہے. جیڑا آکھے میں تھڈو ہی اہل بیت نو نہیں مندا، او بھی مرتد ہے. جیڑا کہ میں فلانے صاحب نہیں منتا، اہل بیت چوں فلانے، اہل بیت چوں فلانے نہیں منتا، اونوں کافر نہیں کہنا. بڑی لطیف گل ہے جی سمجھا رہا کی. کیا ایک کوئی بندہ کہندا میں صحابہ نوں نہیں منتا، کافر ہے. ایک کہندا میں اہل بیت نوں نہیں منتا، کافر ہے. ایک کہندا میں اولیاء نو مندا ہی نہیں، تاں وی کافر. ایک آکھے میں مسلماناں نو نہیں مندا، او وی کافر. ایک آکھے میں فلانے صحابی نو نہیں مندا، اہل بیت جو فلانے نو نہیں مندا، ولیاں وچوں داتا علی حجویری نو نہیں مندا، مسلمان میں فلانے نو نہیں منتا، یہ کافر نہیں کہہ سکتے.
کیوں؟ اللہ پاک نے قرآن مجید کے اندر صحابہ وچوں کسے دا نام لین تو بغیر صحابہ نو منوایا ہے، انہاں دی عزت نو منوایا ہے، انہاں دی عزت دے حکم دتے۔ اہل بیت دے وچوں کسے دا نام لین تو بغیر سب نو منوایا ہے، انہاں دی عزت دا حکم دتا ہے۔ ولیاں نو منوایا ہے، نام نہیں لیا۔ فرماندے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ سمجھ نہیں آئی؟ السابقون السابقون الاولون من المهاجرين والانصار، مہاجرین صحابہ تے انصار صحابہ دا نام آیا نا قرآن جائے کہ نہیں آیا؟ انہاں دی عزت کرائی سو، حکم دتا سو۔ اہل بیت دا بھی آیا۔ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ لیکن اگر تسی آکھو مولا علی دا نام قرآن وچ آیا ہے، حضور دی گھر والیاں پاکاں چوں کسے دا نام، حسن حسین دا نام آیا ہے، کسے صحابی دا نام آیا نا۔ ہن جویں اللہ نے ذکر کر کے منوایا اوویں مننا ایمان واسطے ضروری ہے۔ کیوں؟ تو آکھی بیٹھے میں قرآن نو مننا، تے قرآن نے جنوں منوایا اونوں مننا اوویں فرض ہے جویں قرآن نو مننا فرض۔ میں مسئلے یہ بہت بڑے دقیق اور علم والے ہیں، انہاں واسطے میں مشکل تو مشکل الفاظ استعمال کردا تے علمی لفظ سٹدا تے پھر دنیا بیٹھی ہوندی جڑے آپ نو عالم سمجھدے نے، پھر میں انہاں دے اگے انہاں دی زبان وچ گل کردا۔ تسی ہن میرے اگے بیٹھے ہو تے اللہ دے فضل نال میں ایڈے مشکل مسئلے تانوں بالکل جٹ کے سادے لفظاں سمجھا دیتا۔ میں یہ نہیں کہہ رہا کہ صحابہ کو درجہ اطلاق میں ماننا ضروری ہے ایمان کے لیے، ورنہ کافر ہوگا۔ اہل بیت کو درجہ اطلاق میں یہ لفظ بولنا تو ہم سمجھ نہیں ہونا، لیکن میں آخی جانا وہ صحابہ نو بغیر نام لین جڑا کہ صحابہ نو نہیں منتا وہ کافر ہے، جڑا کہ اہل بیت نہیں منتا کافر ہے، جڑا کہ اولیاء نہیں منتا کافر ہے۔ کیوں؟ اولیاء نو بھی منایا ہے، صحابہ نو منایا ہے، اہل بیت نو قرآن وچ منایا۔ جدو قرآن نو مننا، قرآن کی عزت کرنا ضروری ہے، ورنہ واجب القتل ہے۔ تے پھر قرآن نے جیویں کسے جنہاں نو منایا ہے انہاں نو اوویں مننا ضروری ہے، نہیں منے گا تے پھر واجب القتل ہو جائے گا۔ سمجھ آئی نہیں؟ ہوں جڑے مسلمان عام سارے ایک بندہ آخ میں مسلمانوں دا میں دشمن کافر واجب القتل ہے۔ کیوں؟
مسلمانوں نو خدا منواندا ہے تا تے فرما رہا ہے وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولكن المنافقین لا يعلمون. اللہ فرماندا ہے عزت اللہ دی ہے رسول دی ہے ایمان والیاں دی ہے مومناں دی ہے. تے جڑا آکھے میں مومناں نو نہیں مندا ایویں سمجھو جویں کہے اللہ نو نہیں مندا او کافر واجب القتل مرتد. اسی طرح جویں آکھے کوئی میں رسول نو نہیں مندا کافر مرتد واجب القتل. جڑا آکھے میں مومناں نو نہیں مندا وہ بھی اوویں کافر واجب القتل. لیکن جی وہ آکھے میں نتھو نو نہیں مندا میں فتو نو نہیں مندا میں شیرے نو نہیں مندا تو پھر ایسا انہوں کافر نہیں کہہ سکتے. ایویں کوئی آکھے میں مولا علی نو نہیں مندا کافر نہیں ہوگا. کوئی آکھے میں صدیق اکبر نہیں مندا کافر نہیں ہوگا. جس لئے صحابہ صحابہ دا آکھے گا نہیں مندا پھر کافر. وہ سمجھ آئی مرو کوئی نا کسے فدو دے مگر نہ لگے. جی اج کل فدواں نال جہان بھریا ہے. تے ہر ایک فدو آپ نو امام غزالی سمجھدا. قسم خدا دی کر کے جیڑا میں کسے ویلے کسے نو منہ لا کے تے جواب دینا نا مینوں سنگی پریشان کرتے. یہ بیچارے ہیں سنگی میرے شکی کتا بھی بوکے نہ تے آندے نے ویکھیا کوئی نہ کوئی گل تے ہونی ہے نا. استاد تو چپ بیٹھا جواب نہیں دینا کوئی شرم کرو. حضور دے جوڑے پاک دا صدقہ جتھے اساں بول چھڈا گے او لوہے تے لکیر وج گئی. مقابلے جان والا کتا ذلیل خوار ہو سکتا انہوں کچھ لب نہیں سکتا. میں جڑی گل کر رہا کہ تواڈے عرب عجم دے تمام اماماں بزرگاں دا انہاں گلاں تے اتفاق ہے. سمجھ نہیں لگی. انہاں نو شک دی نظر نال نہ ویکھیا جی. تسی آکھو جی وہی چشتی کہی جاندا سی علی پاک دا منکر بھی کافر کوئی نہیں. اپنی جو شریعت بناونی ہے تے خدا تو کھانے نہیں چھتر تے پھر جویں مرضی کردا رہو. تے جے بزرگاں دے پیچھے چلنا ہے تے شریعت وہی ہے جڑی مصطفیٰ دے گئے نے تے او ایویں ہی ہے جویں میں سمجھا رہا ہوں. کائنات کے اندر اسلام کی تاریخ کدی نہیں بخا سکنا کہ صدیق اکبر دا کوئی گستاخ منکر بنیا ہوئے گستاخ تے اگلے قتل کر کے او ماریا ہوئے. علی پاک دا بنیا ہوئے تے او ماریا ہوئے. کسے ولی دا بنیا ہوئے تے او ماریا ہوئے. جس لے کو منکر بنے اگاں گستاخی دی بنا دے اوتے اونوں نحوست پوے کافر مرے جہنم ہمیشہ دی پاوے خدا دے غضب وچ آوے. اے خدا دا مسئلہ ہے تے او دا مسئلہ ہے. لیکن اساں کافر نہیں کہہ سکتے. کافر اس لیے آکھاں گے جس لے کفر منہ چوں نکلنا ہے تے کفر ایویں ہی ہوے گا جویں میں دس لیا ہاں. ہن جڑے عام مسلمان توجہ عام مسلمان ہیں ساڈے ورگے انہاں دی توہین بے عزتی ان ولیاں صحابہ تے اہل بیت تو بھی تھلے درجے چ آ جاندی. کیوں اوندی؟ او پھر نبیاں دے قریب قریب پہنچ جاندے نے فرما برداری وچ.
عزت دا راز سی خالق دی فرما برداری، حکم تے چلنا، فرشتے چلے بے مثل، فرشتے چلے ملاوٹ نہیں، انہاں نو عزت لب گئی خدا دی، رسول چلے ملاوٹ نہیں شیطان والی، عزت لب گئی خدا تو۔ توجہ، صحابہ اہل بیت چلے پر فرشتے نبیاں مانگو نہ چل سکے، عزت گھٹ گئی انہوں دی۔ جس لئے واری آ جاتی ہے تاتی ساڈی، اساں کیونکہ اللہ رسول دے حکم دی پرواہ نہیں کرتے، پتہ نہیں کیویں رولنے ہیں، اسی مڑ آ جانے ہیں عام حالات۔ ساڈی بےزتی توہین اس دوتے او سزا نہیں ہو سکتی جڑی صحابہ اہل بیت۔ ہاں اگر کوئی بندہ کسے مسلمان دی بےزتی کرے، توہین کرے اس نیت نال کہ اے دے وچ ایمان ہے، اے دے وچ اسلام ہے، پھر کافر، کیوں کہ پھر وہ سیدھا جڑ گیا ہے رب والی شے نو۔ توجہ نہیں سن، لیکن پھر بھی مومن جنہ چیر کھڑا ایمان کھڑا ہے اُنہ چیر کچھ نہ کچھ عزت دی ضرور ہے اللہ دی بارگاہ۔ انی عزت ضرور ہے نا آخر کہ فرشتے بھی اے دی بخشش دی دعا منگتے نے جڑے اللہ دے عرش نو چکی کھڑے، اللہ انہوں بخش دے، اللہ انہوں بخش دے۔ آخر فرشتے نبی بھی دعا منگتے، پھر نبیاں دے فرشتیاں دے دلاں وچ دی عزت ہے نا، تے جنی ہے پھر مننی پینی، جنی ہے۔ ہون ساریاں بےزتیاں، ساریاں بےزتاں، ساریاں لعنتاں او کافر واسطے نے، کیوں لعنتی خدا دے حکم دا تھڈے ہی منکر بن کھڑا ہے۔ عزت جڑے نال ملنی سی وہ چھڈ کھلوتا ہے، جنہ کوئی اللہ رسول دے حکم دا دین دا بڑا دشمن دے مخالف ہوئے گا، انہاں بڑا واجب القتل دے سزا یافتہ مستحق ہوئے گا۔ ہن یہ مسئلہ سمجھ آ گیا ہوئے چشتیا، نبی بھی انسان نے، باقی بھی انسان نے، نبیاں دا گستاخ واجب القتل ہوئے تے دوجیاں دا نہ ہوئے، یہ فرق کتھوں آیا؟ انواع کتی دیا پوترا، فرق اتھوں آیا جتھوں عزت آئی، یہ فرق انہیں دسیا۔ بولنا نہیں ذرا، بولتے چاہیے کیوں؟ سنو، انہاں نو عزت دین تے آیا تے فرماندا ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ۔ بول دو کہ نہیں؟ اللہ فرماندا ایمان جنہ لیاندا تے عمل صالح کیتے ہو ساری مخلوق تو چنگے نے۔ عزت دتی سو کہ نہیں؟ کیڑی وجہ نال دتی سو؟ ایمان تے عمل صالح۔ گل چلی گی حکم ال کے نہیں ہوئے؟ وہ ایمان بھی تے حکم ہے تے عمل صالح بھی حکم ہے۔ اللہ فرماندا ہے ساری مخلوق تو اعلی میں مل گئی عزت کے نہ ملی؟ پھر
جیڑے کافر نے انہاں واسطے فرماندا ہے اولئک ھم شر البریہ، یہ ساری مخلوق تو بدتر اڑ گئی، بولو تو صحیح، اڑ گئی، سڑکیں بجاؤں۔ خدا دے بندیا اے مراد سکولی طبقہ زندیق ملحد اقبال انہاں لفظاں تو بغیر پکاردا ہی نہیں، ذکر ہی نہیں کردا۔ جی کمال ہے، دوسروں کی بےعزتی توہین مجھے بے قتل نہ ہو۔ نبی انسان نہیں تو سارے انسان، وہ گھڑے منہ انی دیا پترا، انہوں نے فرماندا ہے وہ ساریاں تو بھڑے نے، انسان رہ ہی نہیں۔ انہوں نے فرماندا ہے یہ ساری مخلوق تو اچے نے۔ جس لئے انہوں نے اتنا اچا لے گیا کہ پھر فرق رکھنا پینا ہے۔ سمجھ نہیں آ رہی؟ یہ مطلب یہ نکلیا جیڑا کوئی لیڈر ہے، ہن ایک کوئی بندہ آکھے کہندے بھی ہیں عمران خان جیڑا ہے یہ واجب الاحترام ہے، یہ تو پوچھو دی گھر والی ریحام خان کو یہ واجب الاحترام ہے کہ واجب الاحتلام ہے؟ ایک ہوندا واجب الاحترام رے نال، ایک ہوندا واجب الاحتلام لام نال۔ میں بابے اور دا منکر نہیں، میں واجب الاحتلام سمجھتا ہوں، اس کی گھر والی کہتی ہے۔ اج کل جنہ بھی کوئی لانتی بندہ ہوئے نا، جنہ وڈا لانتی ہوئے انہیں بہتے بندے ہونے نال ہوندے۔ سچی دسیا جی جنہ کوئی اللہ دی رحمت والا سچا خیر والا شریف بندہ ہوئے گا او دے تو پرا نہ سن۔ مینوں ایک کہندا دیکھو او دے نال ہیں کنے، میں کہ جڑے او دے نال ہیں او دے نال دے نے یا کوئی ہور، سمجھ نہیں لگی؟ سچی سچی دسیا جڑے او دے نال او دے نال دے نے یا کوئی ہور نے؟ تے جے او دے نال دے ہون نا تے جگ بھی بھریا ہوے تے تھک سٹن دے قابل بھی نہیں۔ کی آکھیا میں جے ہون او دے نال تے ساری روئے زمین بھری ہوئے تو خدا دے قرآن حدیث شرع دا فیصلہ ہے تھک سٹن دے قابل بھی نہیں۔ تے جے ہیں اون دے تو چنگے تے پھر ایک وکھاؤ۔ بولو تو صحیح عمرو، میں تواڈے کول کہڑے ووٹ لینے نے، تساں ناراض ہو جانا میرے نال۔ نہ ووٹاں دی نہ نوٹاں دی، اللہ دے فضل و کرم نال گل سمجھو۔ جے تسی آکھو او دے تو چنگے بھی وچ ہیں تے ایک تے وکھاؤ۔ ایویں موجاں لین، ہاں جی اساں جاننے ہیں۔ ہاں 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 سنو اے سونا نبی بیٹھے نے،
ایک بندہ غریب مسکین پاٹے کپڑے سادہ حال گزریا، حضور فرماندے صحابہ پوچھ کے اے بارے دسو تہاڈا کی خیال ہے؟ انہاں اپنے خیال شریف کے مطابق دسیا، حضور بھڑا بندہ ہے، یہ تے رشتہ بھی منگے تے نہیں دینا چاہیے۔ چھٹ گزریا، ایک چنگی حالت والا بندہ گزریا، حضور فرماندے اے کیسا ہے؟ انہاں عرض کی تھی یا رسول اللہ چنگا بندہ ہے، رشتہ منگے تو دینا چاہیے۔ حضور نے فرمایا یہ جڑا مگروں آیا ہے جنوں تسی چنگا پہ کہندے ایدے ورگیاں نال ساری زمین بھی بھری ہوئے نا تو اگلا چنگا ہے۔ اے بخاری شریف ہے، سمجھ نہیں آئی؟ میں لگتا ہے جی میں آپ نے کسی نئے نئے مسلمان تو پوچھا تو او دے دل وچ خیال کھڑا سی دنیا والا، تے او دی حالت دنیا والوں چنگی سی، او دی ماڑی سی، اونے تاں فیصلہ کیتا تے محمد کریم حال ویکھ رہے سن دل تے ایمان دا، انہاں نوں کی لگے ظاہر دنیا دا ہو جاندہ ہے۔ اللہ اکبر۔ وہ آئیے سمجھ کے نہیں؟ اچھا گل سمجھنا، یہ مطلب یہ نکلیا بھی ایک نواں مسلمان سی، اندر تو حضور نے پوچھا تو او دے خیال دا رد کر دتا، نفی کر دیتی کہ تو غلط آکھیا، ایدے ورگے دنیا بھری ہوئی، اس کلے ورگے نہیں ہو سکتے۔ میری گل سمجھی؟ اتھوں پتہ لگا کہ انج دی ظاہری نظر رکھن والے بندے کسے دے بارے جنتی آکھن تے جو مرضی آکھن تے تعریفاں کرن، او دے نال اگلا نہ جنتی بنے گا نہ چنگا بنے گا، شرط جڑے فیصلہ دے رہے نے اگلے دے بارے چنگے یا مندے ہون گا، اے ایمان دے اس درجے تک پہنچ چکے ہون کہ او جڑا ظاہری معیار دنیا والا انہاں دی نظر وچ ککھ نہ رہے، صرف دین دی نظر نال ویکھ کے فیصلہ دین، پھر جنتی بن گئے ورنہ نہیں بنتا۔ اگر اس گل تے آنے ہیں تے پٹو دی پارٹی تے بندے لکھاں دے حساب سے وہ آندن پٹو ہے ہی ولی سی، اس تو بھی اتنا لے جان تو انہاں واسطے کوئی شے نہیں، لے جاندے نے، میں گاں جانا نہیں چاہتا۔ گنجے دی پارٹی والے لکھاں آ جان گے، انہیں آخنا گنجے رنگا پاک بندہ ہی کوئی نہیں، ایویں ہے ہوئے۔ پھر اپنا عمران خان او دی پارٹی والے آ جائیں لکھاں کروڑا ایسے مل جان کے انہیں آخنا ہے رنگا پاک بندہ ہی کوئی نہیں کہ نہیں۔ وہ بڑے بڑے مولوی دے پیر وہ تھلے پے نے، وہ پتہ نہیں کنہ کنہ دے تھلے پیا ہے،
لیکن مولویاں دے پیراں نوں شوق یہ ہوئی ہے بھی اسی تے تھلے ہی رہنا ہے. سانو کیڑا پاویں ساری زندگی تھلے پہ رہے. پھر اللہ نہ دے ہو جانے جمنے دے کنجرو جنہاں نال اسلام ہاتھ ملاون دی اجازت نہیں دیندا. کنجرو تساں انہاں نوں لیڈر منڈ لکھ لانا تے تہاڈے جمن. او قسم خدا دی ہے جڑے ہن عام سجادے بیٹھے نا درباراں تے میں تے مینوں ٹر کے آون ہاتھ ملاون تے میں ہاتھ ملانا گوارا نہیں کردا. میں انا خدا مگروں لا اس بلا نو بے ایمان پلیت ساڈے منے کدھر آ گیا. جنوں اللہ رسول دی عزت او دے دین دی عزت او دی کتاب دی عزت دی کوئی پرواہ نہیں. او کتا اپنی دنیا نو پھیلاوندا پھردا ایہو جے کتے نو ہاتھ ملاون دی نہ سوچ تے غیرت نہ بن. خوشامدی کتا نہ بنی صحیح گوڈیاں تے جُتیاں پیا جاوے. بے غیرت نہ بنی. اللہ دی بارگاہ وچ غیرت والے دی تھاں ہے. بولتے صحیح ہے. کئی کہندے نے فخر نال ساڈے تے جنازے وچ کروڑ بندہ سی. میں کہا یہ دسو جڑے ہے سن انہاں تانوں ووٹ دتے نے. آکھے کوئی نہ. تو میں کہ منافق ہوئے نا تو فٹے منہ تہاڈی عقل دا. او منافقاں دے شرکت دے اوتے خوش ہوئے کھڑے ہو. او میں انا ایہو جے لانتی میرے جنازے نال لگن میرا جنازہ نہ خراب ہوے. چند بیلی ہون غیرت ایمان والے. یا فدو دے پترو اینی عقل کوئی نہیں. تساں لانتیوں بنےواں دین لیاونے. جس لانتی نو دین دا نہیں پتہ نہیں وہ بے غیرتا جیڑا کروڑا ہون منافق ہون سوراں دے سور ہون کٹھے ہو کے جنازہ پڑھن اس جنازے تے پھٹکار پڑھن. کیا بات ہے یزور کیا بات زندہ باد. سنو سنو میں ثابت کرنا کئی نبی ایسے ہوئے کلے جنگل فوت ہوئے انہوں دا جنازہ ہی نہیں ہوئے. اگر صحیح روایتاں نال میں ثابت نہ کرا میرا نک وڈو. بڑے بڑے اللہ دے حضرت بہت بڑے ولی ہوئے نے. ابو تراب نخشبی دادا علی حجویری نے اپنی کتاب میں انہاں دا ذکر کیتا ہے. آپ جنگل فوت ہوئے نا آپ نو درندے کھا گئے. کی آکھے گا وہ جنت نہیں گئے جہنم گئے نے کیونکہ کسی جنازہ نہیں پڑھیا. پھڑے منہ تیری سوچ نے. چلو چھوڑو ایک اور پوچھنا. امام حسین دا جنازہ ہویا لو یہ تو وہ گل ہے جی سارے جگ دے سامنے. امام حسین دا جنازہ ہویا نہیں ہویا. ہوں کی آخو گی حسین تے پھر پکے جہنمی ہو گئے نعوذ باللہ. تے جدے وچ کروڑ اے پھر او دا امام بن گیا حسین دا. لکھ لعنت ہو جیاں سوچا اگوں جگ پھدو ہے تاں کر کے جویں نچاندے نے. ہاں جی ایتھے ایک چنگی دے باندر رہندا وہ تقریر مینو کرنا انہوں نے مگر جانا تو نہیں سی چاہیے پر تمہیں سواد دینا گل کرنا. وہ تقریر کردیا نا اپنا کمال کی وکھاندے نے گردانہ شروع کر دیندا.
10-15 منٹ یستغفر اور فٹے لعنت تیرے جمن تے. اب میرے شاگرداں دے شاگرد کسی بھی مدرسے دا صرف پڑھن والا وہ گردانہ سنا سکتا. میرا پتر گردانہ پڑھتا ہے. اس صرف دا ایک فن ہے. ایک گردانہ جی میں چھوٹے بچے نو دودھ پیون تے لائی دا ہے نا, یہ تے انج دا کم ہے. ایڈا گردانہ پڑھنی ہے استغفر یہ کیا ہو توکل کیا ہے لانتی آج تیرے کول علم ہے دین سنا. اگوں فدو بیٹھے نے فدو وہ جیسے گردان مکاوندا ہے او دے ماشاءاللہ کھوتیاں دے گھر کھوتے آئے. موجاں مانو انی دے پترو موجاں مانو انی روڑے تے کتی چٹے چٹاؤ موجاں مانو بچار تانوں کہہ پوچھنا. انگریزی ماحول ہے یہودی دور ہے سکولاں دی پڑھائی ہے بغیرتاں دا جہان ہے. عرب جب جاؤ تے لعنت اکو جی بنی کھڑی ہے اور لعنتیو تہاڈی موج بھوکی جاؤ تے بولی جاؤ تانوں کسے کچھ نہیں ہوتی. جے کمینے دے پترو تسی آکھو علم دے میدان وچ بیٹھ کے تے گل کر لئیے تسی میرے شاگرد نال نہیں کر سکتے میرے نال کی کرنی. اللہ دے فضل و کرم نال سچی دس میں اج موضوع لایا کدی سنیا بولو تے صحیح. گستاخ رسول کی ایک ہی سزا سر تن سجدہ من سب نبی فقتلوا لکھ لعنت انی دیا پترا جے تیرے کول علم ہے تے گل سنا. اگلے سوال اٹھایا ہے کہ نبی اور دوسرے میں فرق کیوں ہے. میں سمجھا دیتا ہے کہ نہیں سنن والے انشاءاللہ ناسا سیک لین گے. آ گئی ہے سمجھ کہ نہیں آئی؟ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری امام الغیرت سراپا غیرت مفکر اسلام مفتی محمد فضل احمد چشتی صاحب. سنو دوسرے لفظ جنہ کوئی او دے حکم دا فرما بردار او دے حکم فنا ہو کے مکیا پیا اونا او دی عزت زیادہ ہے. لہذا فرشتیاں تے نبیاں دے نال دی عزت اللہ تو بعد کسے دی وی. ہن تسی اسی آکھو ساڈی بھی صحابہ اہل بیت تے بزرگاں جنی عزت ہوے واہ بھائی واہ اینو آندے نے بہت اچھے اینو آندے نے اے بوتھا تے مسراں دی دال. ہن ویکھ اساں اعلی حضرت دی کیوں عزت کرنے. آپ فرماندے نے انہیں مانا انہیں جانا نہ رکھا غیر سے کام. انہیں مانا انہیں جانا
رکھا غیر سے کام، انہیں مانا انہیں جانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد للہ الحمد، میں دنیا سے مسلمان گیا۔ بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حضرت علامہ مولا مفتی فضل احمد چشتی صاحب۔ انہیں مانا انہیں جانا، نہ رکھا غیر سے انہیں مانا، کملی والے نے منیا، انہیں مانا انہیں جانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد، میں دنیا سے مسلمان گیا۔ فرماندے نے کملی والے نو منیا ہے، کملی والے نو ہی جانیا ہے، نہ ہور کسے نو مننے نہ ہور کسے نو جاننے، اسے دے اتے دنیا تو جائے چلے جاواں گے۔ شکر خدا دا دنیا تو مسلمان تے ٹر جاواں گے۔ سبحان اللہ، کیا بات ہے استاد، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات۔ یہ کی ہویا؟ منے کافراں نو جانے کافراں نو، جس لے دین دی منن دی واری آوے کتے آنگوں دین والے دے گل پوے۔ ایس زمانے چ وڈا مجرم کون شمار ہوندا ہے؟ دین والا۔ ماں دے یار نو عزت نال ویکھدے نے اج، تا کر کے میں گل نہیں بدل دتی۔ لوکاں گل بنائی ہے کہ میرے والے میں ویندا ہے جویں ماں دے یار نو ویکھیدا۔ میں کہ جھلی دا پوترا ہے، پرانے زمانے دی گال ہے۔ ہن تے ویکھدے ہی ماں دے یار نو عزت نال، جیڑا ماں دا یار نہ بنے تے ماں بھی آخدی آ میرے اندر کون سی کمی ہے۔ دوجے بھی کہندے نے اتلے سجے کھبیوں رہن والا پیو بھرا۔ کیا بات ہے؟ ہماری بچی آپ کو اچھی نہیں لگتی؟ یہ ہو جائے کنجر جڑے نے انہاں نو آکھیا جاوے مینوں انج ویندا جویں ماں دے یار نو، تے گل غلط ہے۔ اج کل آخنا چاہیے مینو انج ویکھدا جویں کنجر غیرت والے نو ویکھدا۔ اے ہے اصل مثال صحیح۔ او بولو دے صحیح، اے کہنا چاہیے۔ قسم و ذات دی کر کے کہنا چاہیے، قبضہ قدرت میری جان ہے۔ اج ہی میں حج عمرے دے فقہ دے سبق پڑھائے، اس دوران ہر مذہب یعنی حنفی، مالکی، حنبلی، شافعی سب مطالعے کر رہا سی۔ مسئلہ آیا در مختار لکھیا ہوئے
عورت دا میاں بدکار ہوگی عورت حج عمرے تے اودے نال نہیں جا سکتی. کیوں؟ وجہ کی لکھی؟ وجہ یہ لکھی کہ وہ جو بدکار ہے وہ بیچاری حج عمرے تے جاوے احرام وچ ہوے یہ اودے نال ہم بستری کرے او دا بیڑا غرق کر دے گا او دا حج عمرہ ٹوٹ جانا ہے کیونکہ بدکار ہے یہ اعتماد تے ہے کون نہیں. تو فرمایا محرم رشتہ دار ہو وہ بدکار ہو اس کے ساتھ بھی نہیں جا سکتی. حج عمرے دے کنجرا نے قانون بنایا ہے مکے وچوں سن کے آئے ہیں کہ عورتاں بغیر محرم تو آ جان. میں کہا ہو جی تانوں چاہیے جو مال ہے تے محرم نال آوے گی تو ہو سکتا ہے بچ جاوے. محرم جدو نہیں ہوئے گا تساں کنجراں دے ہاتھوں مٹی سوا بچ. کیا بات ہے. انہاں نال بھی 3 کروڑ بندے. ہاں جی جنازہ انہاں دا ہی بڑا ہونا. کیا بات ہے. پٹو دا بھی بہت بڑا جنازہ ہوا. جہے سڈے مسلمان بچارے سنی نہیں جنہ دا جنازے 1500 ہوندا یہ تو سارے جہنم نو گئے نا. ایک دو سوال بھابیاں دے جنازے بہت بڑے. بھابیاں دا مولوی مر جائے لکھ لکھ جنازہ ہوندا 2 لاکھ جنازہ ہوندا 10 لاکھ 20 لاکھ جنازہ بنایا ہوندا. ہاں جی تے اسی طرح ہر مذہب دے جڑے وڈیرے نے انہاں دے بڑے بڑے جنازے ہوندے نے تے سنی بیچارے ہیں انہاں بیچاریاں دے جنازے چھوٹے چھوٹے نے. او گئے جنت نو اے گئے جہنم نو. لاکھ لعنت ہو جی سوچ تے. سمجھ آئی کہ نہیں؟ اگر کوئی آخر جی امام احمد بن حنبل نے فرمایا دیا پترا تیرا دور امام احمد بن حنبل والا ہے یہ تو اسی طرح ہی ہے. جی کوئی آخے عمران خان گنجے دوجے تیجے یہ بہت بڑے اللہ کے مقبول بندے ہیں اور خلیفۃ المسلمین ہیں امیر المومنین ہیں. وہ کیوں کمال نہیں ہو گئی؟ صدیق اکبر نہیں سی خلیفہ امیر المومنین عمر نہیں سی عثمان نہیں سی علی نہیں سی. یہ ہو جائے لانتی نو آکھے پھٹے منہ سور دیا بچیا تیری بھڑی عقل کتے دیا پترا انہاں دے در تے کتیاں دے گو ورگے بھی یہ نہیں ہو سکتے. لکھ لعنت تہاڈے جمن دے تہاڈے پڑھن دے تہاڈے پڑھاون دے اور سوراں دے سورو تہاڈے جنی عقل نہیں. گل کہڑے دور دی کرنی مثالاں کہڑے دور دیاں دینی. کتیاں تو پوچھ کی فرمایا رسول نے. سب تو اعلی دور میں محمد دا پھر نال والےاں دا پھر نال والےاں دا پھر نال والےاں دا. امام احمد کا دور تے اوتے رہندا ہے جدی رسول تعریف کیتی ہے. اگو رسول نے فرمایا پھر کوڑ ثم یفشل کذب پھر جھوٹ پھیل جانا ہے شر عام ہو جانا ہے. لنڈیا معلوم ہویا خیر کے زمانے ہور نے شر کے کوڑ کے زمانے ہور نے. اس وقت دے زیادہ ہون تے جنتی ہون گے اس وقت دے زیادہ ہون تے الٹا جہنمی ہون.
آگے جو سمجھ کے نہیں کتیاں دی بگ بگ کے پیچھے نہ چلیا کرو. پڑھنا ہور گل ہے، سمجھنا ہور گل. عالم اس کو نہیں کہتے جو ہر کتاب پڑھ سکتا ہو. عالم اس کو کہتے ہیں غلط اور صحیح میں فرق کر سکتا. غلط ان چھوڑ، اے صحیح ان لگ. کتاباں وچ ہر کچھ ہوندا، جویں جنگل وچ سب کچھ، کتاباں وچ بھی سب کچھ. اساں تے چھڑنے پہلا گل نو چھڑنے پھر تن سنانے. ٹھیک ہو گیا بھراوا؟ ہوں تسی آکھو اللہ قلیل من عبادی الشکور. او دور ہے، اس دور دے اندر اللہ دے نیک بندے گھٹ نے کہ بہتے نے. سچی دسو انہاں سوراں نو پوچھو کیا رسول اکرم دا فرمان کوئی نہیں کنز الاموال حدیث دی کتاب وچ وقت آوے گا بندے نماز پڑھن گے، اگر کوئی اتو تیر یا پتھر ڈگے تے کسے کافر دے سر وچ وجنا ہے تے تو کثرت ماں دی کادی وکھانا ہے؟ شیطان دے پترو شرم کرو. ساڈا اسلام کثرت والا نہیں، ساڈا ایمان ہے داتا علی حجویری ہک منے. ساڈے ورگے مرداراں نال دنیا بھری ہک. آلہ حضرت بریلوی ورگا فقیر ساڈے او ہک منے. ساڈے ورگے منوساں نال بھری دنیا ساری ہک منے. اے ایمان ہے، اینو ایمان کہندے نے. بولو تے صحیح. اللہ اکبر. اللہ جل شانہ عاجزانہ خدمت قبول فرما. یہ سارا موضوع ہوئی انہاں واسطے لگا ہے تے حالے بھی غازی صاحب میں پہلو نا تمہیں پتا مہینہ میرے کو ناغا ہو گیا پڑھاون کا. ہوں میں سویرے میں تو 9 بجے بہ جانا. اج تسی لمکا دیتا ہے. میرے دوست اعلان سن لو، اے سردیاں دے جنے بھی دن ہون گے 8 حد دیر کی